والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم۔ پیشانی مقدس لئی وینا جھکن واسطے هو الذی وہی ہے جیڑا آپ تے نظر نہیں آندا مگر اودیاں بنائی ہوئیاں تصویراں نظر آندیاں آپ تے نہیں نظر آندا مگر کائنات چودیاں بنائی ہوئیاں تخلیقاں نظر آندیاں وہی ہے جیڑا یصورکم تیریاں تصویراں بنائیدا ہے تے فل کیڑی کامل ذات ہے کیڑی اچھی ذات ہے جلے تیری تصویر بناویں لگدا ہے کہ دوے نال میچ نہیں ہون دیندا اپنی مرضی نال بنائی رکھدا ہے تے تیرے متھے دیاں لکیراں تے تیرے انگوٹھے تے پھیری ہوئیاں لکیراں ان کامل قدرت تے ریکارڈ نال بنائیندا ہے جو کہ دوے نال ملن وی نہیں دیندا جیڑا لکیراں ایڈی ترتیب نال لیندا ہے لکیراں مرن دی باقی نہیں بھلدا تینوں ٹکر دین دی باقی کیویں بھل ویندا ہے او کیڑی با کمال تے لجپال ذات ہے جو اندھیریاں وچ تیریاں ایڈیاں سوہنیاں تصویراں بنائیندا ہے جڑے دنیا دے چانن تے روشنیاں وچ وی کوئی تصویراں نہیں بنا سکدا تے بنائیندا وی ہے تے اندھیریاں دے وچ بنائیندا ہے نہ کہ پیر نو ویکھن دیندا ہے نہ کہ نبی نو ویکھن دیندا ہے نہ کہ ولی نو ویکھن دیندا ہے حتیٰ کہ جڑی ماں دے پیٹ وچ بچہ پیا پڑدا ہے ماں نو ہی نہیں ویکھن دیندا آدھا تعلق جو میرا بننا ہے میں جانا تے میرے تعلق والا بندہ جانے کہ نال مشورہ بھی نہیں کریندا کہ نال صلاح بھی نہیں کریندا بنائیندا بھی آپ کلمہ چلائیندا بھی آپ چار دیگ رکھن والا دیگ پکاون والا پنجویں دیگ نہیں پکائیندا جو میں پہنچ نہیں سکدا پہلو چار پکسن تے ول پنجویں پکسی تے خالق کائنات ایک رات وچ لکھاں انساناں دیاں بنیاداں پہ رکھدا ہے اُتے بھی ویکھدا ہے اِتے بھی